وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَتِ رَبِّهِ۔ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَتِ رَبِّهِ۔ نمبر 2، او نوجوان جنہ اپنی جوانی رب دے دین واسطے وقف کر دیتی، اپنی جوانی جڑی ہے دین تے کھپا دیتی ہے، قرآن و حدیث دی تبلیغ کردیاں، قرآن و حدیث دی تدریس کردیاں، کدھر امامت کردیاں، کدھر خطابت کردیاں، اور میاں قرآن و حدیث دے مطابق اپنی جوانی جڑی ہے اللہ دے رستے اندر اپنی جوانی جڑی ہے انہوں دین تے کھپا دے دینے، وڈیری عمر نو پہنچ گئے، بڑا پہ نو آ گئے۔ فرمایا وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَتِ رَبِّهِ۔ تو آواز آندی ہو میرے بندیا انہاں تینوں کی دینا ہے، میرے بندیا انہاں تیری کی قدر کرنی ہے، میرے بندیا انہاں تیرا کی حوصلہ افزائی کرنی ہے، پر میں رب تے ہاں نا، میں تے ہاں تے تیرا مالک تیرا خالق تیرا رازق ہے۔ میرے بندیا انہاں دے دکھ مصیبتاں پریشانیاں برداشت کرتا رہی، انہاں دیاں آزمائشاں، انہاں دیاں گالیاں، انہاں دے بہتان بازیاں، انہاں نو برداشت کرتا رہی۔ کل قیامت والے دن میں رب جتھے ساری آدم تو لگ کے تے قیامت دیاں دیوار تک دے لوگ سارے جمع ہونگے، اوتھے یہ بھی ہونگے، او میاں اوتھے جیڑے تینوں مندہ بول دے رہے ہیں وہ بھی ہونگے، اوتھے گالیاں دین والے بھی ہونگے، اوتھے برا بلا کہن والے بھی ہونگے، اوتھے اکی چڑو چھالن والے بھی ہونگے، اوتھے منافقتہ کرن والے بھی ہونگے۔ فرمایا میں رب انہاں سارے اندے سامنے تینوں بلا کے تے اپنے عرش دا سایہ نصیب کر دے مانگا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اسے واسطے محدثین نے نقل کیتا ہے کہ علماء دی کدی تذلیل نہ کر بیٹھے آجے، علماء دی کدی بے ادبی تے گستاخی نہ کر بے آجے۔ علماء نو ناراض کرنا رب رحمان نو ناراض کرن والی بات ہے میرے بھائی میرے برادر۔ فرمایا وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَتِ رَبِّهِ۔ او نوجوان جنہ جوانی رب دے دین واسطے